السلام علیکم، کے حال چال اے میاں؟ سب ٹھیک ٹھاک نیں؟ او ٹھیک ٹھاک۔ اساں میاں جاندے پئے آں چودھری عباس دا پتہ لون۔ اوہ واہوا دیہاں توں بیمار آ، سانوں تاں پتہ ای ہون لگا۔ تے اساں میاں موٹر سائیکل تے چڑھے آں تے میاں جاندے پئے آں اوہدے کولوں۔ مڑ جا تے اوہنوں ملنے جلنے آں۔ آ، اوہدا کوئی پتہ سر لینے آں۔ ہاں ہاں۔ اوہ تے میاں اساں اوہدے توں بغیر اوویں سنجے ہوئے کھڑے آں۔ ایہہ ساڈی تے روٹی نہیں سانوں لگدی اوہدے توں بغیر۔ پر اوہدا ذائقہ بڑا اوہدے ہتھ۔ ہاں، روٹیاں دا ذائقہ بڑا۔ روٹی کمال بنیندا اے۔ ہاں۔ تے اساں میاں بس تھوڑی دور اے، انشاءاللہ پہنچنے، پہنچنے تے مڑ تہاڈا انشاءاللہ تہاڈے نال رابطہ کرنا اے۔ رابطہ وی کرنا اے، نالے اوہدیاں گلاں باتاں وی تہانوں سنیساں، نالے میاں واہوا بیمار اے تے اوہدی مدد وی کرنی جتنا ہو سکدا اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک اے بھائی۔ او میں آکھیا میرا بھرا۔ اچھا، ایہہ جیہڑی مسیر اے، تیری سکی مسیر اے؟ سکی مسیر۔ ایہنوں چاہیدا بھئی اپنا جیہڑا نا بہہ تے وی جیہڑا نا کوئی دھی دا کتے کر۔ اوہنوں کوئی نہیں۔ ہاں، اچھا، اچھا۔ اوہ ٹرے پھرے تے خوش رہندی۔ ہن میرے خیال اے پتر پکڑیا پیا اوئے ہوئے۔ پولیس وچ۔ نہیں، اوہ کیہڑے رولے چ پکڑ لیا؟ پیسے دینے۔ پیسے دینے نیں اوہناں نے، اوہناں دے ججیاں ججیاں دے۔ اوہناں نوں کوئی فکر ای کوئی نہیں۔ اوہناں آ تاں ای ودیاں جیویں اوہناں نوں کوئی پچھن دسن والا ای کوئی۔ اوہ 73 پلی تے نہیں اگے رہندے آ۔ ہاں۔ اوتھوں کسے پکڑیا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہناں نوں پیسے دینے نیں لکھ ڈیڑھ۔ اچھا، اچھا، اچھا۔ اوہناں نوں فکر ہووے تاں مڑ اوہ۔ ہاں، اوہناں نوں کوئی نہیں فکر۔ اوہ تاں ای جیویں لیٹ بانڈے ٹرے ودن روڈ تے، جیویں ملنگنیاں ودیاں۔ بس اوہناں نوں کوئی۔ اوہ میں کہیا ایتھے چاچا عباس ہوندا اے، اوہنوں لگے توں کر لیندا اے۔ ہن اوہناں توں چاچا عباس آیا بیٹھا۔ میں تاں اس ویلے آکھیا بھئی چلو اوہناں نوں پچھ دس کر لویے۔ اوہنے اخبار لئی۔ آ نہیں، اوہدا کم بندا کسے بلوچ نال پھد تے اوہنوں ویاہ دے۔ ہاں؟ اوئے اگلے کتھے خرچے کردے نیں؟ کوئی نہیں خرچے کردا نا۔ اوہ ساڈی چھڈی کوئی نہیں، اوہ اگلے ہوندے بندے۔ سکا ہوندی پھپھی دا پتر اے ہوندی جیہڑی سوانی ہوندی۔ اچھا، اچھا، اچھا۔ تے اوہ حالی تے اوہناں چھڈی کوئی نہیں، کون خرچے کردا؟ کون کردا اے؟ واقعی تے۔ بس اوہنوں سوچنا چاہیدا اے۔ اوہ تاں روپیہ لا کے راضی نہیں۔ اوہ تاں روپیہ لا تے نہیں راضی۔ ہن توں مڑ شادی شودی کروا لے اوہدے نال، مسیر نال۔ اوکے پر مسیر۔ دفع ہووے۔ ہاں، توں کروا لے، اوہ جو۔ آپاں کی لینا دینا؟ اس لو۔ تینوں روٹی تاں پکا دتی رکھسی۔ ہاں، روٹی پکا کے دتی رکھسی۔ اوہ دوویں ماواں دیاں لمکیاں پئیاں۔ او بھائی، تے آ ویکھ، تیرے کپڑے دھو دیسی، ہیں؟ تے تیری روٹی پکدی، تینوں ہور کی چاہیدا؟ ہاں۔ ہیں؟ کیوں بھائی عباس؟ دفع ہووے۔ او نہیں یار، کر لے یار اوہدے نال شادی۔ ہن زندگی ایویں کلی کیویں لنگھیسیں توں کیویں؟ میں تے کوئی گل۔ اتنی زندگی تے تیری زندگی بڑی پئی تے کل دا بال اے۔ 1.25 کلہ زمین دا ہوندا اے۔ ٹھیکے رکھے رکھ، کھا لے چا۔ اج آ ویکھ نا، پف پف تاں پورا رکھی ودا اے، ایدھر ویکھ۔ میں نا کوئی اڈائی ودا ای تھا۔ مینوں لگدا کروڑا اے۔ نہیں، نہیں۔ ہاں۔ چنگا میاں، مرضی اے تیری چودھری عباس۔ اساں تے تینوں ایہو آکھیا بھئی توں تھائیں آ ساڈے کولوں۔ اساں اوتھے ذلیل ہو گئے آں۔ جدوں دا توں آیا، روٹی اوہ نہیں پکدی۔ کوئی روٹی نہیں پکا سکدا بس۔ سچی گل اے۔ اساں پورے اوتھے ذلیل ہوئے آں۔ اوتھے یقین جتنے اساں ذلیل ہوئے آں کہ اوہدے کھوجا جیہی رکھ لئی، اوہدے کول روٹیاں نہیں صحیح پکدیاں۔ کہیں نے رکھیا؟ ازائی نے لیاندا نواں۔ آئے ہن؟ ہاں۔ اوہ روٹی لذت کی کوئی، جیہڑے تیرے ہتھاں سواد اے نا، یقین نہیں کرنا، روٹی چس سالن پکینا، یقین نا، تیرے سامنے دے اساں دیگڑیاں چٹدے رہے۔ ایں دی سالن پکے، بڑا زبردست سالن پکدا۔ تے ہور کے؟ کوئی نہیں، اللہ صحت دیسی، اللہ تندرستی دیوے۔ آ ہو جانا ٹھیک۔ تے اللہ تعالیٰ انہاں نوں پٹوں، انہاں نوں کے کروں اے؟ انہاں دی جڑ ماروں اے، نہیں گندی۔ مڑ منہ دے اگوں ہتھ رکھ لیندا۔ کہ شرم کردی اے، رن اے بھائی؟ نہیں۔ ہاں؟ شرم نہ کیتا کر۔ اساں کوئی دیا، کوئی اللہ معاف کرے۔ اے نک تے آئی آئی پٹ دے تھا۔ ہاں۔ اللہ چنگیاں کرسی۔ آ میاں، آ ساڈا اک بھرا اے، تے بڑی دیر توں اساں ایہدی اگے وی ویڈیو دو ترے چاڑھیاں۔ تے یقین کرو، جتنا کھانا ایہہ بندہ چنگا بنیندا نا، کوئی نہیں بنیندا۔ تے اساں ہن میاں سانوں پتہ لگا، آیا تاں سانوں اوتھوں چھٹی لے تے آیا مہینہ، تے ایتھے آ تے مڑ بیمار ہو گیا، سانوں مڑ کوئی خبر نہ ہوئی۔ ہن سانوں پتہ لگا تاں اساں میاں ایہدا پتہ لون آئے آں۔ تے دعا کرو میاں، اللہ تعالیٰ اینوں تندرستی دیوے۔ تے جتنی ہو سکدی ایہدی مدد وی کرو۔ تہانوں میں رابطہ نمبر وی دیساں، ٹھیک اے نا؟ جتنا ہو سکدا اے اس غریب آدمی دا نا سہارا بنو۔ باقی اللہ خیر کرے، اللہ تندرستی دیوے۔ میں تہانوں ایہدا گھر وی وکھینا۔ گھر وکھا دے۔ اوہ سارا تہانوں پتہ لگ جاسی۔